بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونتوکل علیہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه الكريم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير.
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے جیڑا پوری کائنات دا خالق و مالک رازق مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا اولاداں عطا کرنے والا ہے بے شمار انگنت لا تعداد ریت دے ذرات نالوں زیادہ پانی شبنم دے قطرات نالوں زیادہ درود و سلام امام کل ختم الرسل سید کائنات امام اعظم رہبر اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے سامعین و حضرات 15ویں پارے دے اندروں سورہ بنی اسرائیل دی جو آیت مبارکہ اس وقت میں تو صحباب دے گوش گزار کیتی ہے اللہ سبحانہ و تعالی دی بارگاہ عالیہ دے اندر دعا ہے کہ اللہ پاک شرح صدر دے نال اس آیت مبارکہ مطہرہ دا معنی مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے چونکہ آج رجب دی 26 تاریخ ہے آج رات 27ویں رات شبد اس رجب دی یہ او رات ہے جس رات دے اندر رب کائنات نے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنا مہمان بنایا فلکاں دا سیر کروایا اور بڑے ہی عظیم انمول تحفے امت دے واسطے عطا فرمائے
یقیناً اے امت دے واسطے ہی فخر دی بات ہے کہ جس امت دے سپہ سالار اور امت دے غمخار نو اللہ پاک نے اینیاں عظمتاں دے نال نوازے ہے، اس امت دی رہنمائی دے واسطے رب رحمان نے اپنے محبوب علیہ السلام دا انتخاب فرمایا ہے۔ معراج النبی بڑا طویل موضوع ہے، میں اللہ دی توفیق دے نال کوشش کرنا کہ اج دے اس خطبہ جمعہ دے اندر مختصر معراج دے منظر جو رسول کائنات علیہ السلام نو اللہ پاک نے وکھائے نے انہاں دا مختصر تذکرہ کراں۔ آقا علیہ السلام نو اللہ احکم الحاکمین نے پوری کائنات دا سردار بنایا ہے، پوری کائنات دا امام بنایا ہے، پوری کائنات دا رسول بنایا ہے، اور اللہ احکم الحاکمین نے یہ سارے مرتبے مقام عطا فرمائے نے۔ ایدہ ایکو ہی پس منظر ہے کہ پیغمبر علیہ السلام دی اللہ پاک نے شان اور عظمت دا کائنات دے سامنے تذکرہ کیتا ہے، ڈنکا بجایا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام حتیم اندر سہن کعبہ دے اندر لیٹے نے، ایتھے ہی جبرائیل امین علیہ السلام اور آپ دے نال دوسرے ملائکہ آئے، پیغمبر علیہ السلام ایتھوں اٹھایا، آپ صلی اللہ علیہ وسلم براق دے اتے سوار کیتا ہے اور مکہ دی سرزمین تو مسجد اقصی فلسطین تک لے کے گئے نے۔ اللہ اکبر اللہ، یہ سارا سفر اتنا طویل سفر ہے کہ اس وقت دی کوئی سواری گھوڑا خچر یا کوئی سوار مسافر سفر کر دے تے کم از کم 40 دن دا سفر ہے۔ اس 40 دن دے سفر نو آقا علیہ السلام نے اللہ رب العالمین دے حکم دے نال اور براق دے بیٹھ کے ایک رات دے مختصر حصے دے اندر اینو طے کیتا ہے۔ اللہ رب رحمان نے اے معجزہ معراج عطا فرمایا ہے۔ پیغمبر علیہ السلام دا سفر معراج آقا علیہ السلام دے سامنے اس براق نو لے آندا گیا ہے۔ اے براق پیغمبر علیہ السلام دی سواری بن گیا ہے، سوار میرے پیغمبر نے، اور اے براق آقا دے سوار ہون تو پہلے شوخیاں وکھان لگا۔ جبریل امین علیہ السلام نے اینو تھوڑا جا دبکایا کہ کیا تینوں اس بات دا علم نہیں کہ آج تیرے تے سوار ہون والا کون ہے؟ پوری کائنات اندر ایسا سوار نہیں جو تیرے تے سواری کرے۔ اے محمد الرسول اللہ نے، اس براق نے پیغمبر علیہ السلام دا نام سنیا، اے سہم گیا اور پسینوں پسینی ہو گیا۔ پیغمبر علیہ السلام دا انہیں ادب کیتا ہے اور آقا نو اپنے اوپر سوار کر کے انہیں سفر شروع کر دیتا ہے۔ ایدہ ایک قدم اس جگہ تے جا کے ٹک دے جتھے نظر نگاہ دی حد ہو جاندی ہے، جتھوں تک نظر جاندی ہے اتھوں تک ایدہ قدم چل دے۔
میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سفر معراج تے جا رہے نے، رب رحمان نے مسجد اقصی تو پھر آسمانہ دا سفر کرایا ہے۔ ان آسمانہ دے سفر دے اندر بڑے بڑے ملاحظات نے، بڑے بڑے مشاہدے آئے نے، پیغمبر نے بڑے بڑے مناظر دیکھے نے۔ پہلے آسمان تے میرے پیغمبر گئے نے، اس آسمان دا دروازہ کھٹکھٹایا گیا ہے، دروازہ کھلوایا گیا ہے، میرے پیغمبر دا تعارف کروا کے کھلایا گیا ہے۔ جناب آدم نبی دے نال ملاقات ہوئی ہے، دوسرے آسمان تے چلے گئے، حضرت عیسیٰ تے یحییٰ دے نال ملاقات ہوئی ہے۔ اے او دو نبی نے جڑے آپس اندر خالہ زاد بھائی لگ دے نے۔ تیسرے آسمان تے میرے پاک پیغمبر دی ملاقات ہوئی ہے جناب حضرت یوسف نبی دے نال۔ آقا فرماندے نے میں تیسرے آسمان تے دیکھے ہے نبی یوسف بیٹھے ہوئے نے۔ کائنات اندر میں اتنا حسین و جمیل اور کوئی انسان نہیں دیکھیا۔ میرے پیغمبر دا تعارف کروایا گیا ہے، اس یوسف نبی دا تعارف کروایا گیا ہے۔ آقا فرماندے نے انج لگے آئے جویں اللہ پاک نے پوری کائنات دے حسن نو دو حصیاں دے اندر تقسیم کر دیتا ہے۔ ادھا کلے نبی یوسف نو حسن دے دیتا گیا ہے۔ ہاں ہاں میرے پاک پیغمبر دا حسن بھی ہے، اللہ نے اپنے محبوب نو میرے آقا نو بھی اتنا حسین اور اتنا جمیل بنایا ہے۔ کائنات یوسف ایک پاسے رہ جان ساری کائنات دا حسن جمع کر دیتا جائے، میرے پاک پیغمبر دا حسن جیڑا ہے اے دے شولے تے شعاواں دے کے آ گئے نے۔ اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام رب العالمین نے حسن دیتا ہے نا۔ اللہ اکبر اللہ، آندے نے بڑے بڑے حسین تے جمیل آئے نے، لے کے اللہ کولوں سچا دین آئے نے۔ بڑے بڑے حسین تے جمیل آئے نے، لے کے اللہ کولوں سچا دین آئے نے۔ ود ایک دوجے تو ذہین آئے نے، پر سونے جے آ کسے مائی جایا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام اے کون جا رہے نے؟ اے سدرۃ المنتہا دے مہمان جا رہے نے، آسمان دیاں سیرا کرن والے میرے پاک پیغمبر علیہ السلام چوتھے آسمان تے گئے، نبی ہارون دے نال ملاقات ہوئی ہے۔ میرے پاک پیغمبر پنجویں آسمان تے گئے نے، رب العالمین نے اے میرے پاک پیغمبر نو اپنے پیارے حبیب نو نبیاں دے نال ملاقات کروائی ہے۔ آخرکار چھویں آسمان تے حضرت نبی موسیٰ دے نال ملاقات ہوئی۔ ساتواں آسمان دا دروازہ کھولیا گیا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے ساتویں آسمان دے اتے میں دیکھیا ہے ایک بڑا برگزیدہ بندہ ہے، بڑا بریش بندہ ہے، بزرگ بندہ بیٹھا ہویا ہے۔ انہیں اللہ رب العالمین دے اس بیت المعمور دے نال ٹیک لگائی ہوئی ہے۔ میں پوچھنا جبریل اے بندہ کون ہے؟ حضرت جبریل آندے نے سونے آئے تواڈا بابا ابراہیم نبی ہے، انہاں نو سلام کرو۔ میرے پاک پیغمبر نے سلام کیتا۔ اللہ اکبر اللہ، اے مشاہدات نے پیغمبر علیہ السلام دا رب العالمین نے تعارف کروایا ہے۔ نبیاں دے
نال ملاقات ہو رہی ہے. اس ملاقات دے دوران بڑے بڑے مشاہدات دیکھے گئے نے. اللہ نے جنت بھی دکھائی ہے, جہنم بھی دکھائی ہے. اللہ اکبر اللہ. ایک اور پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, آپ دے معراج دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے اندر فرمایا ہے, سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. یہ آقا علیہ السلام دا سفر معراج ہے, اور اللہ نے اپنے پیارے محبوب دے اس سفر دا تذکرہ 27ویں پارے اندر بھی فرمایا ہے. اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ علمہ شدید القویٰ ذو مرۃ فاستویٰ وہو بالافق الاعلیٰ ثم دنا فتدلی فقاب قوسین او ادنیٰ. ایک اندہ تذکرہ ہو رہا ہے میرے محبوب علیہ السلام دا, میرے آقا میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سفر معراج دا تذکرہ ہو رہا ہے. فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا مَا كَذَبَ الْفُؤَادُ مَا رَأَىٰ أَفَتُمَارُونَهُ عَلَىٰ مَا يَرَىٰ وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ عِندَ سِدْرَةِ الْمُنتَهَىٰ. میرے پیغمبر سدرۃ المنتہا دے مہمان بنے نے. اللہ رب العالمین نے عزت عطا کیتیاں نے, شرف عطا کیتا ہے. او لوگو سفر معراج دا ایدہ مقصد کی ہے, اس معراج دی اندر حکمتاں کی نے. اللہ نے کیوں اپنے محبوب نو اے 7 آسماناں دا سیر کروایا ہے, کیوں زمین تو اٹھا کے آسمان دیاں بلندیاں تک اپنے کول بلایا ہے. لوگاں دے نظریات درست کرن واسطے, لوگاں دے عقیدے درست کرن واسطے کہ ہر مسلمان جیڑا میرے پیغمبر دا کلمہ پڑھن والا ہے او دا عقیدہ اے بن جائے کہ ہر جاتے حاضر ناظر اگر کوئی ذات ہے تے آسمان والے رب دی ذات ہے. اگر میرا نبی ہر جگہ تے حاضر ناظر ہے تے پھر اس معراج دے رات دے سفر دے کی معنی نے. اگر پیغمبر ہر جگہ تے حاضر ناظر نے تے پھر کائنات دے لوگوں مکیوں ہجرت کرن دا کی معنی ہے. اگر پیغمبر ہر جگہ تے حاضر ناظر ہے تے پھر میرے پاک پیغمبر علیہ السلام سدرۃ المنتہا تے بلان دا کی معنی ہے. اے نظریہ اور عقیدہ انسان مسلمان دا درست کرن واسطے اے دی اندر سبق اور عبرت ہے, اے دی اندر وعد و نصیحت ہے کہ ہر بندہ اپنے عقیدے نو اس طرح بنائے کہ ہر جاتے حاضر ناظر ایک اللہ دی ذات ہے. اور لوگوں کائنات دی اندر اگر میرا پیغمبر, میرا پیر تے میرا مرشد, میرا نبی ہادی تے رہنما تے پیشوا اگر آقا ہر جاتے ہر جگہ تے حاضر ناظر نے تے پھر میرے پیغمبر علیہ السلام دی زندگی تے غور کریے. جدوں میرے آقا مکہ
مکہ دے اندر نے ادو مدینے اندر نہیں، کیونکہ مکیوں ہجرت کر کے مدینے اندر آئے نے۔ جدو میرے پاک پیغمبر علیہ السلام مدینہ طیبہ دے اندر نے ادو میرے پیغمبر علیہ السلام مکے دے اندر نہیں، دوبارہ مکے نو فتح کرن دے واسطے میرے آقا گئے نے۔ جدو آقا علیہ السلام بدر دے مقام تے نے ادو آقا مکے اندر بھی نہیں، مدینے اندر بھی نہیں۔ جدو میرے آقا حنین تے گئے نے ادو مکے اندر بھی نہیں، مدینے اندر بھی نہیں۔ میرے آقا علیہ السلام نے جڑے غزوات دے اندر سفر کیتا ہے، میرے آقا اگر ہر جگہ تے حاضر ناظر نے تے پھر انہاں سفراں دا کوئی جواز نہیں بندا، انہاں دا کوئی معنی نہیں نکلدا۔ کائنات دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام زمین تے نے تے آسمان تے نہیں۔ اگر آسمان تے چلے گئے نے پھر زمین تے پیغمبر علیہ السلام نہیں۔ رب رحمان نے اے تے منظر کشیاں کر دیتیاں نے۔ سوتے رہن صدیق فاروق ہوری، تو فلکا تے آ جا چپ کر کے۔ او سوتے رہن صدیق فاروق ہوری، تو فلکا تے آ جا چپ کر کے۔ او اقصا دے وچ نشان کئی جڑے ویکھے بنائے میں تیرے ویکھن لئی۔ او لیل اسرا دے وچ نے نشان کئی جڑے بنائے میں تیرے ویکھن لئی۔ میرے ملک تے حورا ترس دیا نے پیاری صورت وخا جا چپ کر کے۔ اے سفر معراج ملاحظات معراج دی اندر میرے پیغمبر علیہ السلام نو آقا نو جڑے مشاہدے کروائے گئے نے او کائنات دے لوگوں میرے پیغمبر دی امت وکھائی گئی ہے۔ انہاں دے نیک اعمال بھی دکھائے گئے نے، امت دے برے عمل کرن دی جڑی سزا ہے او بھی وکھائی گئی ہے۔ آقا علیہ السلام فرماندے نے میں چل دیاں ایک ایسا باغ دیکھے ہے، اس باغ دے اندر بڑے خوبصورت پودے نے، بڑے ہرے بھرے پودے نے، بڑے رنگ روپ والے پودے نے۔ میں جس ویلے جبریل دے کولوں پوچھنا جبریل سونیا اے باغ بڑا ہرا اے باغ بڑا خوبصورت ہے، جبریل آندے نے سونیا اے باغ ہی خوبصورت نہیں، آؤ ذرا تانوں اے دا نظارہ کرواواں۔ انج کر کے میرے پیغمبر نو ہاتھ نے اپنے ہاتھ دا سہارا دیتا ہے۔ دیوار چار دیواری جیڑی ہے اے دے اوپر کر کے اندر میرے پیغمبر نو باغ دے اتار دیتا گیا ہے۔ اس باغ دے اندر دیکھیا کہ یہ بڑے بڑے محلات نے، بڑے بڑے خوبصورت سونے تے چاندی ہیرے جواہرات دے محل بنے ہوئے نے۔ آقا علیہ السلام آندے نے جبریل اے بڑا ہرا بھرا باغ ہے، کنا لوگاں دے واسطے اللہ نے اس باغ نو تیار کیتا ہے۔ جناب جبریل آندے نے سونیا محبوبہ آؤ ذرا کہ تانوں اس باغ دے مالکاں دے نال تہاڈا مشاہدہ کروائیے، منظر دکھا دینے۔ آقا تھوڑا جے آگے گئے، اس محلات دے رہن والے، اس باغ دے اندر رہن والے جڑے نے میرے آقا نے دیکھے ہے، ایک انہاں دا چہرہ ایک سیڑ بڑی حسین و جمیل ہے، ایک سیڑ بڑی خوبصورت ہے تے دوسری سیڑ جیڑی ہے بڑی کوجی ہے۔ ایک پاسوں دیکھیں دل خوش ہو جاندہ ہے، دوسری طرف دیکھیں اے بندہ جیڑا ویکھن والا ہے اندہ دل بدزن ہو جاندہ ہے۔ آقا علیہ السلام ویکھ رہنے، ویکھ دیاں اگے جس ویلے تھوڑا جا میرے پیغمبر نو لے جایا گیا ہے، اے میرے پیغمبر نے دیکھیا ایک نار چل دی پئی ہے، اس نار دی اندر انہاں نو پھاڑ کے غوطہ دیتا جاندہ ہے، ایک بندہ انہوں غوطہ دیتا جاندہ ہے، غوطہ دیتا گیا ہے۔ باہر جس ویلے بندہ آیا ہے انہا حسین بن گیا ہے، کائنات اندر انہا حسین ہو رہا ہی کوئی نہیں۔
اللہ نے حسن و جمال دے دیتا ہے، اے نار جنت دی نار ہے۔ تے میرے پیغمبر جبریل دے کولوں پوچھ دینے اے جبریل مینوں دس تے صحیح نا اے کیڑے لوگ نے؟ آقا علیہ الصلوۃ والسلام نو دسیا جاندا ہے سونیا نبیا تہاڈی امت دے او لوگ نے جنہاں نیکیاں بھی کیتیاں نے نال برائیاں بھی کردے نے، جڑے نمازاں بھی پڑھدے نے تے داڑھی مون بھی نے، نمازاں بھی پڑھدے نے، گھاٹا وعدہ بھی کردے نے، نماز بھی پڑھدے نے تے ظلم زیادتیاں بھی کردے نے۔ ایک سین حسین ہے تے ایک بد صورت ہے۔ اللہ اکبر اللہ، یعنی کہ انہاں نیکیاں بھی کیتیاں نے تے گناہ بھی کیتے نے، میرے پیغمبر نو دکھایا گیا۔ اس تو بعد اللہ نے اپنی رحمت دے نال انہاں دا بیڑا پار کر دیتا ہے۔ اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جنت دا سیر کروایا گیا۔ آقا فرماندے نے میں جنت اندر چلنا پیا، جنت دے اندر میں مناظر دیکھ رہے ہیں، چل دے ایک بڑا خوبصورت بڑا بلند و بالا محل آیا ہے۔ اس محل دے اندر میں دیکھنا چاہنا پر مینوں تھوڑا جہا پیچھے کر دیتا جاندا ہے۔ میں کہنا اوے جبریل اے محل کس بندے دا ہے، کیڑے عظمت شان والے بندے دا محل ہے؟ جبریل کہندے نے سونیا اے محل ایک عربی نوجوان ہے۔ آقا فرماندے نے میں بھی تے عربی آنا؟ فرمایا سونیا نہیں، لرجل من القریش، ایک قریشی خاندان دا ایک فرد و بشر ہے، او دا اے محل ہے۔ آقا فرماندے نے میں بھی تے قریشی آنا؟ سونیا نہیں، اے تواڈی امت دا او عمر ابن خطاب جیڑا ہے اے اللہ نے اونوں محل عطا کیتا ہے۔ آقا فرماندے نے انہاں قابل رشک محل ہے، انہاں خوبصورت محل ہے، اے دیاں خوبصورتیاں جیڑیاں نے او دا منظر بیان ہی نہیں کیتا جا سکدا۔ ایک اور محل دیکھیا، میں پوچھیا جبریل اے کیدا؟ فرمایا سونیا اے بھی عمر بن خطاب دا محل ہے، اے تہاڈے جان نشین دا محل ہے۔ سونیا جنہیں کعبے دیاں سیلاں توڑیاں، جنہیں کعبۃ اللہ نو آزاد کروایا ہے، جنہیں کافراں ظالماں دے نال سینہ تان کے اس بیت اللہ دے اندر نماز پڑھن دا رواج قائم کیتا ہے، اے اس عمر دا محل ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرا دل کیتا کہ میں محل دے اندر داخل ہو کے نا نظر مارا، اندروں محل ویکھ لواں۔ آقا فرماندے نے میں اندر دیکھے ہے تے اندر حور پھر دی پئی ہے جیڑی اللہ نے عمر ابن خطاب دے مقدر اندر لکھی ہے، تے میں محمد دی غیرت نے گوارا نہیں کیتا، مینوں عمر ابن خطاب دیاں غیرتاں یاد آ گئیاں نے کہ میں عمر دی اجازت تو بغیر اے دے گھر چاتی پیا مارنا۔ میرے آقا فرماندے نے اگے چل کے میں ایک ہور محل دیکھے ہے، اس محل دیاں دوروں خوشبوواں آندیاں پیاں نے، اس محل دی اندر دور تو ہی کستوریاں چمکدیاں نظر آ رہیاں نے۔ میں پوچھیا کہ محل کی دے؟ آقا علیہ السلام نو دسیا گیا اے ماشتہ دا محل ہے، جیڑی مائی فرعون نو کنگیاں کر دی رہی، اس فرعون نے اے دے نال زیادتیاں تے ظلم کیتا ہے۔ کنگی ڈگی نا، اے فرعون دی بیٹی نو مائی ماشتہ کنگی کر رہیاں نے تے کنگی ہاتھ اندروں ڈگ پئی، اونا پڑھیا بسم اللہ۔ جس ویلے بسم اللہ پڑھیا تے اے بی بی اے فرعون دی بیٹی چونکی کہ تو کیدا نام لے ہے، تینوں چاہیدا سی میرے باپ دا نام لیندی۔ تے اماں جی فرماندیاں نے بیٹا پہن میں تے اپنے رب دا نام لے آئے، اے بی بی آندی اے وی رب وی تے میرا باپ ہی راں۔ تے ماں جی فرماندیاں نے اے تیرا باپ رب نہیں بلکہ رب ہوئے جنہیں تینوں بھی پیدا کیتا ہے، تیرے باپ نو بھی پیدا کیتا ہے، جنہیں مینوں بھی پیدا کیتا ہے، کائنات دا خالق و مالک آسمان دا رب ہے۔ بات مختصر اے فرعون تک بات پہنچی نا جس ویلے انہیں ظالم نے ایک ریت انہیں ایک کڑایا منگوایا، کڑائے دے اندر تیل پا کے انہوں جلایا اور انہوں گرم کیتا پڑکا دیتا، تے اماں جی نو آندے نے اس رب دا نام لین تو باز آ جا۔ ماں جی آندیاں نے میں تے او دا کلمہ پڑھ چکی ہاں، میں تے اس رب نو منیا ہے، میں تے او نو خالق بھی منیا ہے۔
میں انہوں مالک بھی منیا، میں حاجت روا بھی منیا، میں مشکل کشا بھی منیا ہے، میں تے روزیاں دین والا بھی انہوں منیا ہے، میں تے اولاد دین والا بھی انہوں من لیا ہے، میں تے انہوں ہی اپنا گھاٹے وعدے دا نفع نقصان دا مالک من لیا ہے۔ او خوئی لا الہ الا اللہ، انہیں ظالم نے بچہ پکڑیا تے اس کڑائے دے اندر سٹ دیتا، آندھے اجے بھی باز نہ آئیں گی تے تیرا دوسرا بچہ بھی ایک کڑائے دے اندر سٹ دیاں گا۔ ماں جی نے پرواہ نہ کی تھی، آخرکار اس ظالم نے دودھ پیندا بچہ جیڑا ہے اینو انج کر کے چھاتی دے نالوں نوچ کے تے کڑائے دے اندر سٹ دیتا۔ ماں دا دل انج ڈگمگا جاندا ہے، ماں بڑی بے چین تے بے قرار ہوئی ہے۔ اس ماں نو اے چھوٹے جے معصوم بچے نے کڑائے دے اندروں آواز دیتی ہے، نی ماں گھبرائی نہ، اپنے رب دا در نہ چھڈی، اس رب دا دروازہ تے بوا نہ چھڈی، اینو آگ نہ سمجھی، اے آگ نیوں اے تے جنت دا ایک گلزار بن گیا ہے، اے جنت دا گلزار ہے۔ اللہ اکبر اللہ۔ ماں نے جس ویلے آواز سنی تے پھر آندی ہے لا الہ الا اللہ، اللہ باجوں کوئی ماردہ نہیں، کوئی ڈوبیاں بیڑیاں تاردہ نہیں، کوئی بگڑے کام سواردہ نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ او دیندائے آپ اولاداں جی، نالے پوریاں کردہ کل دیاں مراداں جی، نالے آپ ہی سندہ فریاداں جی، پڑھو لا الہ الا اللہ۔ اے بی بی گوائیاں دے رہی ہے، اس بی بی نے زمین تے اے رب دی توحید دا ڈنکا بجا دیتا ہے، اللہ نے جنت اندر اے دا محل اپنے محبوب نو دکھا دیتا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے، کائنات دے لوگوں میں جنت اندر چلتا جا رہے ہیں تے میں نو ایک قدمہ دی آہٹ آئی ہے، قدمہ دی آواز میرے کنہ دی اندر پہ گئی۔ میں جبریل دے کولو پوچھے اے سونے اوے جبریل اے کون بندہ ساڑھے اگے اگے جا رہے ہیں، لگ دے کوئی جنت دی اندر چلدا پھردا پہ آئے۔ جبریل آندے نے محبوب سونیا اے کس طرح ہو سکدا ہے تواڈے تو پہلے کوئی جنت اندر جائے، اے کیویں ہو سکدا ہے؟ سونیا اے بندہ چلدا زمین تے پہ ہے، اے دے قدمہ دی آہٹ توانو جنت اندر آ رہی ہے۔ آقا علیہ السلام فرماندے نے جبریل کون بندہ ہے؟ تے جبریل کی آندے نے سونیا حبشے دے اندروں وکدا وکاندا مدینے اندر آ کے اذانہ کہن والا اے بلال ہے۔ سونیا تواڈا غلام بلال مؤذن رسول ہے۔ آقا علیہ السلام نے بلال نو خوشخبریاں دیتیاں، او بلال یار تو عمل کی کرنا ہے؟ بلال فرماندے نے سونیا محبوبہ اور میں نہیں جاندا، مینوں تے اتنا ہی پتا ہے میں باپ وضو رہنا، میں کوشش کرنا ہر وقت وضو دی حالت اندر ہی رواں۔ سونیا جدوں میں وضو کرنا ہر وضو دے نال میں 2 رکعت نماز پڑھ لینا۔ آقا فرماندے نے تیرے اس عمل دی برکت دے نال چلنا تو زمین تے وے، اللہ تیرے قدمہ دی آہٹ جنت اندر پہنچا دیندے نے۔ کنہ مرتبہ اس بندے دا ہے، کنہ مقام اس بندے دا۔ آقا علیہ السلام نے فرمایا میرے سامنے جہنم نو کیتا گیا، میں دیکھیا جہنم دی اندر ایک خون دی نہر ہے، ایک خون دی نہر دی اندر ایک نوجوان ہے، ایک غوطے کھا رہے ہیں، اے دے کنارے دے کول آن دی کوشش کردا ہے، اے دا پیٹ بہت بڑا ہے، انج کڑے دے نما اے دا پیٹ اس نہر دی اندر اتنا پھیلے
लिया होया है, पूरी नार नूं इन्हें कवर कीता है। आका फरमांदे ने ये जहन्नम दी नहर दे अंदर गोते खा रहा है। जिस वेले किनारे दे कोल आन दी कोशिश करदा है, किनारे ते एक बंदा खड़ा है, ਇਹਦੇ हथ दे अंदर एक पत्थर है, इंज करके पत्थर मारदा है, ये बंदा मुंह खोल लैंदा है, ਇਹਦੇ मुंह दे अंदर पत्थर जेड़ा हलक तो नीचे उतर के ਇਹਦੇ पेट अंदर चला जांदा है। बार बार इहनूं पत्थर मारे जा रहे ने, ਇਹਦਾ पेट भरिया जा रहा पत्थरां दे नाल। जिबरील केड़ा बंदा है, केड़ा बदनसीब बंदा है। जिबरील फरमांदे ने सोनिया ये तुहाडी उम्मत दा सूदखोर बंदा है, जेड़ा सूदी कारोबार करदा है, जिन्हें ना चेंज करके ते सूदी कारोबार कर लिया है। सूदी कारोबार करने वाला, सूद खान वाला बंदा जहन्नम दे अंदर खून दी नहर अंदर गोते खांदा पिया है। ओ भाइयों जरा सोचिए ते सही, अज असी भी अपने अपने कारोबार नू देखिए, अपनी कमाई नू देखिए, अपने जरिए मुआश नू देखिए कि आ किते साडे कारोबार दे विच भी ते सूद दी इस सूद दी मिलावट ते नहीं आ चुकी, क्योंकि सूद नू इतने रंग दे दिते गए ने, इतने लेबल एदे चेंज कर दिते गए ने, एदा भी परखना और एदा जनाब देखना, एदी पहचान करनी ये बहुत मुश्किल हो चुकी है। अल्लाह अकबर। अल्लाह आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि जेड़ा बंदा सूदी कारोबार दा एक लुकमा खा लेंदा है या 1 रुपया आपने एदी चीज लैके टाफी मसाल दे तौर ते लैके ये अपने पेट अंदर उतार लेंदा है, आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इतना बड़ा कबीरा गुनाह है। एदे इस बंदे ने एक गुनाह नहीं कीता, बल्कि इन्हें इंजे जिवें 73-72 गुनाह कीते ने। सब तो छोटा गुनाह इस सूद खान वाले दा इंजे कि जिवें ये अपनी सक्की मां दे नाल ये मुंह काला करदा है, और सब तो बड़ा एदा जेड़ा गुनाह है आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इंजे कि जिवें ये बंदा बैतुल्लाह नू गिरा देंदा है, इस तो भी ज्यादा सख्त गुनाह है। आका अलैहिस्सलाम ने फरमाया किसी दी बेइज्जती करदा है, ये मुसलमान ते मोमन दी तौहीन करदा है। आका अलैहिस्सलाम फरमांदे ने एक मोमन दी बैतुल्लाह दे नालों ज्यादा शान है। अल्लाह अकबर। अल्लाह। एक सूदी रुपया खान वाला, सूद दे कारोबार दा एक लुकमा खान वाला बंदा, एदे ते 72 गुनाहां दी वबा आएगी और 72 गुनाह जेड़े ने एदी सजा इनू भुगतनी पएगी। आका अलैहिस्सलातु वस्सलाम ने इस बंदे दी निशानदेही फरमा दी है, एदे अजाब और सजा दी निशानदेही फरमा दी है। मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने अल्लाह रब्बुल आलमीन ने एक होर मैनू बंदा वखाया है। ये बंदा केड़ा है? एदी शक्ल बड़ी बदसूरत है। ये बंदा काले स्याह चेहरे वाला है, चेहरा स्याह है, बदबूदार है। अगर इस बंदे दा बंदा देख के मुंह वेख लैंदा है ते इनू डर आन लग पैंदा है, इनू दुनिया भुल जाती है, इनू अपनी जिंदगी भुल जाती है। आका अलैहिस्सलाम फरमांदे ने मैं जिबरील दे कोलों पूछया जिबरील ये केड़ा बंदा है? ते सैयदना जिबरील फरमांदे ने सोनिया महबूबा ये जहन्नम दा दरोगा मालक है, एदा नाम मालक है, एदे नाल सलाम कर लवो। आका फरमांदे ने इनू वेखन नू जी नहीं करदा, ये जहन्नम दा दरोगा है, जहन्नम दा मालक है। ते ए आका अलैहिस्सलातु वस्सलाम नू आप अगे बढ़ के सलाम कर लेंदा है। आका फरमांदे ने जिबरील ने दसिया सोनिया एदियां ड्यूटियां जहन्नम दे उत्ते लगा दित्तियां गईयां ने। ए अखों बहरा है, कन्नों बोला है, ना किसे ते इन्हें वेख के तरस खाना है, ना ए चीखो चंगार किसे दी वाह वैला रोना धोना ही सुनेगा। जहन्नमी जहन्नम दे अंदर सड़दा बढ़दा सड़दा बलदा ए बंदा चीखो पुकार करेगा, पर इस जहन्नम दे दरोगे मालक नू एदे उत्ते तरस नहीं आएगा। अल्लाह ने एदा ए दिल पत्थर कर दिता है, एदे अंदर नरमी आंदी नहीं। मुशाहदात
اور مناظر معراج دے میرے پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے معراج کروایا ہے، اور اس معراج دے اندر امت دیاں تباہ کاریاں اور نیک اعمال کرن والیاں دی جزا اور انہاں دے انعامات اللہ احکام الحاکمین اپنے محبوب علیہ السلام نو دکھا رہے نے۔ اور بھائیو اس جہنم دے اندر آقا علیہ السلام فرماندے نے کہ جہنم دے اندر جان والے ایسے لوگ بھی دیکھے جنہاں دے تانبے دے ناخن نے، تانبے دے لمبے لمبے ناخن نے، اے اپنے گرے بان نو انج کر کے پھاڑ کے اپنا چہرہ نوچ دینے، اپنا سینہ نوچ دینے، اتار اتار کے گوشت اپنے چہرے دا اے پرے سٹ دے جا رہنے۔ اللہ اکبر اللہ۔ آقا فرماندے نے میں جبریل دے کولوں پوچھیا سونیا اوے جبریل اے کون لوگ نے، اے کنہاں نو سزا دیتی جا رہی ہے؟ تے جبریل آندے نے سونیا اے او لوگ نے جڑے چونکاں دے اندر بیٹھ کے، چرستیاں دے اندر بیٹھ کے، راواں گلیاں بیٹھکاں دے اندر بیٹھ کے جڑے لوگ اے دوسریاں دی بےزتی کر دے سن، غیبت کر دے سی، چغل خور لوگ اے نے، انہاں نو اے قیامت تک سزاواں دتیاں جان گیاں، جہنم دی اجے سزا انہاں دی باقی ہے۔ آقا علیہ السلام نے مشاہدے کر لینے، اللہ رب العالمین نے عجیب و غریب منظر دکھا دیتے نے۔ میرے پاک پیغمبر اس سدرۃ المنتہا دے مہمان بنے نے، بیت المعمور دے اتے آقا علیہ السلام گئے نے۔ سیدنا جبریل اللہ رب العالمین نے فرمایا او میرے محبوب سونیا تھوڑا جہا ہور میرے قریب آ جا۔ آقا فرماندے نے میں بیت المعمور تو سدرۃ المنتہا تے گیا۔ سدرۃ المنتہا کیے آقا فرماندے نے انج مینوں محسوس ہویا ہے کہ جویں بیری ہے، بیری دا درخت، اے دے پتے ہاتھی دے کن کن جڈے اور اے دے بیر آقا فرماندے نے مٹکیاں دے نالوں بڑے بڑے بیر، بڑے بڑے بیر، اور اے دے اتے انج سونے دیاں کندیلاں اڈ دیاں نظر آ رہیاں نے، جویں جگنو اڈ دے نا جگنو، انج کوئی چھوٹے چھوٹے پرندے یہ سونے دے اڈ دے نظر آ رہے نے۔ اللہ پاک نے اپنے اس سدرۃ المنتہا دی زیب و زینت بنائی ہے، اور خوشبوواں اے دے اندر نے، ٹھنڈیاں چھاواں نے اے دیاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ احکام الحاکمین نے اپنے قریب کر کے اللہ نے مینوں تحفہ دیتا ہے، فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا۔ اللہ نے اپنے محبوب نو اپنے اتنا قریب کر لیا ہے، اتنا قریب کر لیا ہے، رب کائنات نے آقا علیہ السلام دے اور اپنے درمیان چند بلشتہ دا فاصلہ رہ گیا ہے، اے پردے رہ گئے نے، تے پردے بھی او نے کہ جیڑا ایک پردہ ہے اے دی مسافت اے نہیں ہے جویں 70,000 سال دی مسافت ہے، پر میرے رب دے قریب بہت زیادہ ہے۔ آقا علیہ السلام نو اللہ پاک نے تھے وحی کی تھی۔ بعض لوگ کہندے نے کہ جی او اللہ پاک دے آپ اینا قریب ہوئے اللہ نے جفی پا لی، محبوب علیہ السلام نو اپنے جفے اندر لے لیا۔ اے رب دے قرآن دی بھی توہین ہے اور محمد الرسول اللہ دے فرمان دی بھی توہین ہے، رب رحمان دے بھی بہتان ہے۔ ماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ جیڑا بندہ ایک گل کہندا ہے نا کہ محمد نو میرے پاک پیغمبر علیہ السلام نو آقا نو علم غیب سی، وہ بھی بندہ جھوٹ بولدا ہے۔ جن نے ایک گل کی تھی کہ آقا علیہ السلام نے رب کریم نو دیکھے ہے، اس بندے نے بھی جھوٹ بولے ہے، کیونکہ اے دنیا دی آنکھ جیڑی ہے نا رب العالمین دا مشاہدہ نہیں کر سکتی۔ نبی موسیٰ علیہ السلام نے فرمایا اللہ میں تینوں دیکھنا چاہنا، اللہ پاک نے فرمایا میرے موسیٰ تو کھاڑا کرنا ہے تے ایس پہاڑ دی طرف دیکھ، اگر تو پہاڑ دی طرف دیکھیں گا میں اپنے نور دی ایک جھلک اس پہاڑ تے اتاراں گا، اگر اے پہاڑ سلامت رہا
تے پھر تو بھی سلامت رہے گا۔ نبی موسیٰ نے دیکھیا پہاڑ دی طرف، اللہ پاک نے ایک نور دے پردے دی چلک اتاری، اے پہاڑ ریزہ ریزہ ہو گیا۔ نبی موسیٰ علیہ السلام غشی دے نال گرے، ہوش آیا، سجدے اندر ڈگ پے کہ اللہ میں تیرے حکم دا پابند ہاں۔ پتہ یہ چلے آ کہ دنیا دے اندر کوئی آنکھ رب نو نہیں دیکھ سکتی، ہاں قیامت والا دن ہوئے گا، اللہ پاک اپنے جنتی نواباں نو، جنتی مہماناں نو اپنے سارے پردے ہٹا کے تے اپنا دیدار کرا دیں گے۔ آقا فرماندے نے جنت دے اندر سب تو بڑی اللہ دی نعمت ہوئے گی۔ اللہ پاک سانو ساریاں نو اپنا دیدار نصیب فرمائے۔ سدرۃ المنتہا تے میرے پیغمبر رب دے قریب ہو چکے نے۔ اللہ نے 3 تحفے دیتے۔ کنے تحفے؟ 3 تحفے دیتے۔ معراج دی رات آقا علیہ السلام نو اللہ پاک نے فرمایا کہ محبوبہ آ جا، اے میرے کو تحفہ لے لے اپنی امت دے واسطے۔ پہلا تحفہ کی ہے؟ آقا علیہ السلام نو 50 نمازاں تحفے اندر دیتیاں گئیاں۔ کنیاں نمازاں؟ 50 نمازاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے ایک اور تحفہ دیتا ہے۔ اے تحفہ کیے اللہ پاک نے سورہ بقرہ دیاں آخری آیتاں عطا فرما دیتیاں۔ سونیا جیڑا تیرا امتی ان آیتاں دی تلاوت کرے گا، میں دنیا و ما فیہا تو اس بندے نو کافی ہو جاواں گا۔ سونیا ایک اور میرا تحفہ تیری امت دے واسطے، محبوب سونیا تیری امت دا جیڑا بندہ اے نیکی کرن والا نیکی دی نیت کرے گا، میں اپنی رحمتوں دے واسطے وسیع کر دیتی ہے۔ ایک نیکی دیاں اینو میں 10 نیکیاں دے دیاں گا۔ من جاء بالحسنتی فلہ عشر امثالہا۔ رب کائنات نے اعلان فرما دیتا ہے او لوگوں جیڑا بندہ ایک نیکی کر دے اینو اے دیاں 10 دے دیتیاں جان گیاں، تے ایک گناہ جیڑا بندہ کر دائے او دا گناہ ایک ہی لکھیا جائے گا۔ اور طبرانی دی اندر یہ روایت موجود ہے، آقا علیہ السلام دی حدیث ہے کہ اللہ پاک نے اعلان فرمایا ہے کہ جیڑا بندہ سونیا تیرا امتی گناہ کرے گا، اپنے گناہ دے اندر یہ 6 گھنٹیاں دے اندر بندہ توبہ کر لے گا، اے دا گناہ لکھیا ہی نہیں جائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ تحفہ معراج آقا علیہ السلام واپس آ رہے نے۔ سیدنا ابراہیم نبی دے نال ملاقات ہوئی۔ نبی ابراہیم آندے نے اے محمد بیٹا اپنی امت نو جا کے میرا سلام کہیں اور انہاں نو میرا ایک پیغام دینا ہے کہ اے جنت دی مٹی بڑی زرخیز ہے، جنت دا پانی بڑا میٹھا ہے، اے جنگل بھی آبان ہے، اے دے اندر تسی آپ ہی پھل لگانے نے، اے دے اندر تسی آپ محلات تعمیر کرنے نے۔ وہ محلات کی نے؟ سبحان اللہ الحمدللہ ولا حول ولا قوت الا باللہ۔ اے ورد وظیفے اے جنت دے اندر محلات اور باغات لگان دا اللہ پاک نے سانو نسخہ دیتا ہے۔ نبی ابراہیم نے فرما دیتا ہے، اگے میرے پیغمبر علیہ السلام آئے، آقا علیہ السلام دی ملاقات نبی موسیٰ دے نال ہوئی، تے نبی موسیٰ آندے نے اے محمد اے میرے ویر میرے بھائی اللہ پاک نے کی تحفہ دیتا ہے؟ فرمان لگے میرے آقا اللہ پاک نے 50 نمازاں دا تحفہ دیتا ہے۔ تے نبی موسیٰ آندے نے اے محمد اے 50 نمازاں کی کرنیاں نے؟ آقا فرماتے نے میری امت پڑھے گی، اللہ پاک انہاں دے گناہ معاف کر دیں گے۔ تے نبی موسیٰ آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اوے سونیا میں بھی دنیا دے اندر اپنی امت دے نال گزار کے آیا دن، اپنی امت دے نال میں بھی زندگی گزاری ہے۔ میری امت دے نال اللہ پاک نو اتنا پیار سی، میری امت دے واسطے من سلوے اتر دے رہے آسمان
تو اللہ نے جنتی کھانے میری امت نو دیتے، تتر تے بٹیریاں دے روسٹ ہوئے گوشت دیتے نے، پر محمد کریم لوگ ایک کام نہیں کر دے، اللہ دی عبادت وال نہیں آندے۔ سونیا تیری امت نے نہیں پڑھنیا، آقا فرماندے نے اے میرے برادر اکبر موسیٰ جی مینوں کی کرنا چاہیے دے؟ آقا علیہ السلام نو مشورہ دیتا گیا کہ جاؤ اللہ پاک دے سامنے جا کے تخفیف دی التجا کرو۔ آقا علیہ السلام گئے کہ اللہ مینوں آ مشورہ ملے ہے کہ اے نمازاں بہت زیادہ نے، میری امت دے لوگ کتے تیری نافرمانی نہ کر بیٹھن۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک نے فرمایا جا میرے محبوب سونیا میں 5 گھٹا دیتیاں۔ پھر نبی موسیٰ دے کول آئے، 2 روایتاں نے، ایک دے اندر 10 گھٹیاں اینڈ دے 5 گھٹیاں، اور ایک روایت دے اندر جڑی زیادہ معتبر روایت ہے نا 5 اللہ پاک گھٹان دے گئے، آخر کار 5 رہ گئیاں۔ تے نبی موسیٰ آندے نے اے محمد میری مننے تے کو ہور چکر لا لے، تیرے واسطے بہتر ہے، تیری امت بہتر ہے۔ میرے آقا فرماندے نے اے نبی موسیٰ جی ہوتے بار بار اللہ پاک اگے جا کے معافی اے نمازاں معاف کرن تو مینوں شرم آندی ہے، کتھے 50 تے کتھے 5 رہ گئیاں۔ اللہ اکبر اللہ۔ رب العالمین نے اعلان فرمایا اے میرے محبوب سونیا میں اپنے کلمات، میں اپنا قول تے اقرار، میں اپنا فیصلہ تبدیل نہیں کریا کردا، میں جو فیصلہ کر دیواں او برحق کے او سچائے قیامت تک کے۔ اے محبوب سونیا جا اے تیری امت 5 نمازاں پڑھے گی تے میں اجر و ثواب 50 دا عطا کر دیاں گا۔ سونیا ایک ہور گل ہے، اللہ جی کی آرڈر ہے؟ فرمایا کہ اپنی امت نو جا کے ڈرا دینا کہ جے انہاں دے اندروں ایک نماز چھڈی، ایک نماز تے جہنم دے اندر ایک او گڑائے جی دے اندر جہنمیاں دی پیپ جائے گی، جہنمیاں دا خون جائے گا، اور اتنا بدبودار خون ہے اگر زمین دے اتے ایک قطرہ اس جہنم دے گڑے دا خون گر جائے تے اے ساری زمین دے بسن والے جن تے انسان چرندے پرندے کیڑے مکوڑے جڑے نے او دی بدبو دے نال ہی مر مٹ جان۔ اے میرے محبوب سونیا جیڑا ایک نماز چھڑے گا میں جہنم دے اس گڑے دے اندر 80 عقبے اینو سزا دیاں گا۔ عقبہ کیے اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو دسیا گیا کہ 80 عقبے اے دی سزا ہے، ایک وارا اینو اس جہنم دے اندر گوتا دیتا جائے گا، اے دا جسم کھور کے اے سڑ بل کے پانی دے نال انج کر کے پیپ بن جائے گا۔ آقا فرماندے نے اس عقبے جہنم دے اگر ہواڑ جیڑی ہے اے دی دور اینو بندے نو کھڑا کر دیتا جائے، اے دی تپش دی اندر کشش اتنی زیادہ ہے اس بندے دی جسم دی چمڑی جیڑی ہے اینو انج سکا کے نوچ لوے جی میں آگ دے قریب مومی کاغذ نو کیتا جاندہ ہے تے مومی کاغذ سکڑ جاندہ ہے۔ اللہ اکبر اللہ۔ ایک نماز دی اتنی سزا ہے کہ 80 عقبے اس بندے نو سزاواں دیتیاں جان گیا۔ اور میرے ویر میرے برادر آؤ نا پھر آج تہیا کر لئیے، آج تو بعد کوئی ایک نماز بھی اسی ضائع نہیں کرنی، ایک نماز بھی نہیں چھڑنی۔ اور بھائیو دیکھو نا بڑے بڑے اللہ پاک نے انعام دیتے، اللہ پاک نے بڑی محبت دا اظہار فرمایا ہے، رب العالمین نے بڑے بڑے فضل کیتے نے، اللہ نے بڑیاں بڑیاں رحمتہ کیتیاں نے، اللہ نے قرآن پاک جیسی مقدس تے لا رائب کتاب جیڑی ہے اے سانو عطا فرمائیے، اے زمین تے آئیے ہے، اے بھی بڑی قیمتی اور بڑا قیمتی تحفہ ہے۔ ورد وظیفے اللہ پاک نے اے زمین تے اتارے بڑے بڑے قیمتی تحفے نے،
یہ نماز ایسا قیمتی تحفہ ہے، اللہ پاک نے آسمان تے اپنے کول اپنے محبوب نو بلایا ہے کہ سونیا یہ تحفہ بڑا قیمتی ہے، یہ میں کسے بندے دے ہاتھ یا کسے فرشتے دے ہاتھ نہیں بھیجنا چاہتا۔ اللہ اکبر، اللہ خاص چیز جیڑی ہے وہ بندہ او دے مالک تک آپ او دے حوالے کر دے۔ اللہ اکبر، اللہ تے اللہ پاک نے ایک خاص تحفہ، ایک خاص نماز والا تحفہ جیڑا ہے اپنے محمد دے ہاتھ کیتا ہے۔ اللہ نے تحفہ دیتا ہے اپنے کول بلا کے، کائنات دے اندر اللہ رب رحمان نے اس بات دا اعلان بھی کر دیتا ہے، وضاحت کر دیتی ہے کہ اللہ رب العالمین نے اپنے محبوب نو عزت دیتی، عظمت دیتی، اللہ نے شان دیتا ہے، مقام دیتا ہے۔ کائنات دی سارے ستے زمینات تے سات آسمان 14 طبق اے میرے محبوب دے تھلے نے، میرے آقا نو اللہ نے سب تو بلند و بالا کر دیتا، سب تو بلند و بالا مقام عطا کر دیتا۔ او بھائیو اس واسطے میں کہنا چاہنا کائنات دے اندر بڑے بڑے تحفے آئے نے، نماز جیسا تحفہ نہیں آئے گا۔ کائنات دے اندر بڑے بڑے انسان آئے نے، میرے پاک پیغمبر جیسا انسان نہیں آئے گا۔ کائنات دے اندر بڑیاں بڑیاں چادر اوڑھن والے لوگ آئے نے، پر مزمل تے مدثر دی چادر اوڑھن والا کوئی نہیں آئے گا۔ کائنات دے اندر بڑے بڑے کاریگر آئے نے، پر انگلی دے اشارے دے نال چن نو 2 ٹکڑے کرنے والا کوئی نہیں آئے گا۔ کائنات اندر بڑے بڑے چھیڑو آئے نے، حلیمہ سعدیہ دے چھیڑو دے نال دا کوئی نہیں آئے گا۔ کائنات دے اندر بڑے بڑے سردار آئے نے، یاسین و طٰہٰ دیاں سرداریاں والا نہیں آئے گا۔ کائنات دے اندر بڑے بڑے کائنات دے اندر مسافر آئے نے، پر آسمانہ دا مسافر نہیں آئے گا۔ کائنات دے اندر بڑیاں بڑیاں سواریاں آئیاں نے، اور میرے محمد دی براق سواری جیسی براق سواری نہیں آئے گی۔ بڑے بڑے سوار آئے نے، براق دے سوار جیسا کوئی سوار نہیں آئے گا۔ بڑے بڑے مہمان آئے نے، سدرۃ المنتہا دے مہمان دا کوئی مقابلہ نہیں کر سکے گا۔ اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے معراج دی رات اے تحفہ ہدیہ عطا فرمایا ہے، اور رب کائنات نے جبریل امین علیہ الصلوۃ والسلام نو بھیجیا زمین دے اتے، اور اعلان کی فرمایا اے میرے جبریل جا کے میرے محبوب نو آکھ دے، آندے نے اللہ والوں جبریل نو حکم ہویا اس وقت زمین دی طرف تو جا کے محبوب میرے نو آخ دے تو رب تعالی دیاں الفتاں دا مل پا جا۔ آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے اپنے کول بلایا اور قرآن دی زینت بنا دیتا۔ میرے پیغمبر دا اے معراج، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اے سفر، آقا علیہ الصلوۃ والسلام اس وقت اللہ نے اے سفر معراج کروایا کیڑے حالات اندر؟ میرے پاک پیغمبر دی پیاری وفادار تے غمخار بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا وفات پا گئیاں۔ آپ دے نال شفقت کرنے والے، محبت کرنے والے آپ دے غمخار چاچا سیدنا حضرت امیر حمزہ شہید ہو گئے۔ اس سال دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو یکے بعد دیگرے ایک غم آئے، آقا نے اس سال دا نام عام الحزن رکھ دیتا، غم دا سال رکھ دیتا۔ اللہ پاک نو اپنے محبوب دیاں اے غم جڑیاں اور غم دیاں کڑیاں، آقا دا پریشان ہونا اللہ دے کولو گوارا نہیں کیتا گیا۔ رب العالمین نے اپنے محبوب دا دل بہلان واسطے آسمانہ دا سیر کروا کے اپنا مہمان بنا لے آئے، نال اعلان فرما دیتا ہے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنوریہ من آیاتنا۔ سونیا میں نشانیاں رکھیاں نے
کہ میں اپنی قدرتاں دے منظر او صرف محمد سونیا تینوں ہی عطا کرنے نے، تیریاں نظراں چوں ہی گزارنے نے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعائے جو کچھ سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے، اور بالخصوص اللہ پاک تحفہ معراج دی حفاظت اور قدر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔